جیڑے ویلے قیامت دا زلزلہ آونے ماں اپنے کھیر پلاندے بال کو بھلائی بیٹھی ہو سی ظالموں اے قیامت دا زلزلہ تے زلزلے دا جھٹکا ہو سی اماں اپنے بال کو یاد کہنا کرے سی یوم ترونہا تذہل کل مرضعۃ اما ارضعت اگلی مثال اللہ نے دیتی ہے اللہ فرمے دے وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا حملن حملہا ترجمے دے غور کریں دے ہو حملن حملہا حمل عورت دا پیٹ حمل بال دی امید ار دیکھو اللہ دے حملن حملہا تو مذاق سمجھی ودے ہو تماشا بنائی ودے ہو جیڑے ویلے قیامت دا زلزلہ آنے اللہ دے جیڑی عورت حمل نال ہو سی جیڑی عورت بال دی امید نال ہو سی اللہ دے اے جڑا وڈا جھٹکا لگنے اے جڑا وڈا جھٹکا لگنے کہ حمل علی مائی دا حمل ضائع تھی ویسی آونے نہیں آونے وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا حمل علی عورت حمل ضائع کی تھی بیٹھی ہے بال علی عورت اپنا بال بھلائی بیٹھی ہے رہی بننے دی گال جڑے وساخیں تے ہو سن جڑے منجے تے بیٹھے ہو سن جڑے اپنے علاقے جو سن انہیں دا کیا حال ہو سی اللہ دے وَتَرَى النَّاسَ سُكَارَى اے میرے سونے نبی جڑے ویلے قیامت دا زلزلہ ہونے تو سا دیکھ سو ہر بندہ میں بداؤ سی جی میں نشہ کی تھی بداؤ ہے پاگل تھے ودے ہو سن انہیں دا چیتا بچہ ودا ہو سی انہیں دا دماغ گڈیا ودا ہو سی اللہ نشہ کی تی ودے ہو سن اللہ دے وما ہم بے سکارا نشہ کہنا کی تی ودے ہو سن اصل وجہ ہو سی ولیکن عذاب اللہ شدید اللہ دے عذاب دی پکڑ وڈی سخت ہو سی قیامت دا زلزلہ سارے بندے کو پاگل کر رہے سی قیامت دا زلزلہ حمل علی عورت دے حمل گزائے کر رہے سی قیامت دا زلزلہ کھیر پلاون علی اماں کو بچے کو بھلوا باسی اللہ دے جی میں اللہ تے ایمان رکھ دے ہو جی میں قرآن تے ایمان رکھ دے ہو میں جے تک جیندے رہو ایمان رکھو کہ قیامت پر حق